الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم ندعو كل أناس بإمامهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جنابی احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب اللہ کریم نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم فرمایا جدو قیامت دن آوے گا تے اسی سارے نو انہاں دے امامہ دے نال بلاواں گے ہر قوم ہر قبیلہ ہر نسل ہر مذہب اپنے امام دے پیچھے قیامت دن آوے گا امام تو کی مراد ہے علماء نے ارشاد فرمایا کہ جڑا اپنے قبیلے اپنی نسل دی رہبری کرے اور اصلاح کرے انہوں بھی امام کہتے ہیں اونٹ دی نکیل پکڑ کے جڑا اونٹ دے اگے کے چلے انہوں بھی امام کہتے ہیں کلاس دے اندر جڑا بچہ سارے تو پہلی صافے چ بیٹھ کے تو استاد کو روزانہ سبق پڑھے انہوں بھی امام کہتے ہیں لغت دے اندر رستیاں دے ارد گرد جڑا رستیاں نو علیحدہ خط کر دے وے انہوں بھی امام کہندے نے کھیت دے درمیان اسی جڑا بننا بنا دینے ہیں انہوں بھی امام کہندے نے تسبیح دا بھی امام ہوندہ ہے اور علماء نے ارشاد فرمایا اہل لغت نے ارشاد فرمایا کہ مستری یا معمار کسی بھی مکان دی بنیاد نو بناون واسطے جڑی ڈوری دھاگے دی بناتے نے جنہوں ساڑھے پنجابی دے اندر سال کہندے نے انہوں بھی امام کیا جاتا ہے علماء لغت نے امام دے بے شمار معنی لکھے کہ امام کنوں کیا جاتا ہے میں چند معنی عرض کیتے ہیں قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے لفظ امام کافی مرتبہ ارشاد فرمایا پڑھئے قرآن بھائی وقت بالکل تھوڑا ہی میں چند باتاں لفظ امام دے حوالے نرد کر کے پھر تو انہوں امام حسین دا ذکر سناوا گا کہ اسی حضرت امام حسین نو امام کیوں کہنے اور جڑے امام حسین نو امام نہیں ماندے ان آواز تے قرآن دی آیات راہ عمل نے
اللہ کریم نے قرآن مجید کے اندر قرآن نو بھی امام فرمائے، رسول بھی امام ہو گئے، مسجدہ بھی امام ہو گئے۔ قرآن مجید اللہ کریم نے علیحدہ علیحدہ ان تمام باتن وضاحت نہ ارشاد فرمائے۔ اور اگر کیا جاوے کہ صدروں کا امامک، تیرا سینہ تیرا امام ہے، کیونکہ یہ بھی اگے اگے ہوں دے، سامنے ہوں دے، اس واسطے انہوں بھی امام کیا جا دے۔ اللہ کریم نے قرآن مجید کے اندر مختلف مقامات لفظ امام دا ارشاد ذکر فرمایا۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ۔ میں یقین ہے تسی سبحان اللہ بولو گے۔ کوئی لاہور تو آیا، میں ادھر دیکھ رہا ہر علاقے تو ماشاءاللہ دوست آئے نے، میں کدہ ذکر کرام، بس حضور نو سارے اندر پتہ ہے، لہٰذا ان سبحان اللہ کو وہ میں تعارف کران وچ وقت ضائع نہیں کرنا، اچھا جو سبحان اللہ بولو تو چلیے کربلا دے میدان۔ اللہ نے ارشاد فرمایا وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ۔ اس آیت پاک اللہ کریم نے قرآن یا لوح محفوظ نو امام فرمایا۔ پروردگار نے ارشاد فرمایا ایمان والیاں دی نشانی اللہ دی بارگاہ چ عرض کر دینے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ پروردگار نے فرمایا ایمان والے اللہ دی بارگاہ چ عرض کر دینے وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا، عرض کر دنی یا اللہ سانو متقیان دا امام بنا دے۔ نوجوانو اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنا پتر ذبح کرنا واسطے لے کے گئے، اپنے پتر دے حلق دے جڑے ویلے اللہ دے نبی نے چھری رکھ دیتی، پتر دے جڑے ویلے چھری پھیر کے حلق دے آپ نے بے کیا، اگ کھول کے بے کیا، پتر سامنے پہ مسکران دے، او دی جگہ دنبا ذبح ہو گیا، او دی جگہ ایک بکرہ ذبح کر دیتا گیا۔ اللہ نے ابراہیم دی جڑے ویلے قربانی نو ویکھیا، پروردگار نے فرمایا انی جاعلک للناس امام۔ پروردگار نے فرمایا ابراہیم خلیل اللہ اسی توانو لوگاں دا امام بنانا والے آئے، اسی لوگاں دا امام بنانا والے آئے۔ نوجوانوں پتہ چلیا جیڑا ابراہیم دی راج ایک پتر قربان کرے او بھی امام ہے، تے جیڑا دی راوچ سارے قربان کر دے بے او حسین بھی امام ہے۔ بات ہی سمجھ آئی بھائی؟ او دی راج ایک پتر قربان کرن جاوے تے قربان انہوں بھی نہ کرے گھر لے آوے، او تے امام ہے، تے جڑا سارے قربان کر کے آوے حسین نہیں امام۔ اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما۔ اے ابراہیم علیہ السلام اسی تو ہنو لوگاں دا امام بنان والے ہیں۔ یہ بڑی لمبی بحث ہے چونکہ وقت دی قلت ہے، آج اس حسین دا ذکر کر لگے ہیں جڑا امام نہیں، امام ابن امام ہے، جڑا پتر بھی امام دے، اور جدے پتر بھی امام نے، جدی نسل امام ہے، جڑا آپ امام ہے۔ اسی اس امام حسین دا ذکر کر لگے ہیں۔ میں اس حسین دا ذکر کر لگا کہ جس کا بائی حسن، جس کا بالی بھئی، جس کا بائی حسن، جس کا میں ہمیشہ آکھیا کہ بھئی یہ جمعہ تھے لنگر نہیں ملنا، لنگر ماں فلاتے ہوں گا ہیں، بغیر لنگر دے بھی کدے پڑھ لیا کرو ہیں۔ میں پڑھ رہے ہیں جس کا بائی حسن، جس کا بابا
علی والا بندہ ہاتھ چک لے بھائی، جڑا علی والا ہے، جڑا حسین دے نال ہے نا، جڑا حسین نو اپنا امام ماندا ہے، او میں میرے نال رل کے پڑھے، میں تانوں امام حسین دا تعارف پیش کرن لگا، میں کیڑے امام دا ذکر کر رہا۔ عاشق بول کے کہندا جس کا بائی حسن، جس کا بالی، اور جس کی ماں فاطمہ اور نانا نبی، اے جس کی ماں فاطمہ اور باپ نانا نبی، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ نوجوانوں اس حسین دا ذکر پہ کرنے آئے، جیڑا آپ بھی امام ہے، جیدہ بابا بھی امام ہے، جیدہ بھائی بھی امام ہے، جیدہ پتر بھی امام ہے، جیدی قیامت تک نسل امام ابن امام ہے۔ نوجوانوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، جے کوئی امام نہ منے حسین دی امامت پھر بھی فرق نہیں پیندا۔ اسی کہنے امام بخاری، امام مسلم، امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، امام احمد بن حنبل، جیڑے علم والے نے جنہ محمدی نسل تو قرآن تے حدیث پڑھی ہے، او تے امام نے، تے جنہ دے گر قرآن نازل ہوئے او کیوں نہیں امام بنے؟ جنہ دے گھر پہ جو قرآن نازل ہویا او کیوں نہیں امام بنے؟ اس امام حسین دا ذکر پہ کرنا وائی۔ نوجوانوں جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین۔ وہ حسین جڑا امام بھی ہے تے پتر بھی امام دے۔ اسی کیوں کہنے ہیں امام حسین؟ امام بولو بولو سارے امام، بھائی جڑا امام ماندہ بولے نا امام، آپ ایک جڑے امام حسین نو امام منن والے سنی امامہ دے پتر بیٹھے۔ یاد رکھیے گا یار، جڑا مسجد دا امام ہوئے انہوں تو امام کہن سے قباحت نہیں، تے جڑا محمد دے موڑے تے کھیڑے انہوں امام کہن سے کی قباحت ہو سکتی ہے؟ جنہوں ویکھو نا کہ حسین نو امام نہیں کہہ رہا، بس کہندہ حسین، سمجھو دے دل چے نبی دی آل دا بغض ہے، بغض ہو دے سینے چے نبی دی آل دا۔ حاضرین محترم، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر آئے تو سا پچھلے جمعے سماعت کیتا، ایک ایک کر کے قربانیاں دیتی ہیں نا۔ ابراہیم علیہ السلام تے پتر ذبح کرن واسطے لے کے گئے تے، پتر دے حلت تے چھری پھیری تے، جدو اکھ کھولی تے ویکھیا پتر سامنے مسکرا رہے تے پتر دی جگہ دمبا ذبح، پر حسین دے پتران دی باری تے زمبا بھی نہیں آیا۔ انہیں اکھ کھول کے ذبح ہوندے ویکھے تے پتر ذبح ہوندے ویکھے۔ ارامی قدر حضرات ابراہیم خلیل اللہ علیہ السلام دی اوہی نسل ہے نا، اوہی نسل چل دی آ رہی۔ اے خون جڑا ابراہیم علیہ السلام تو ٹوڑتا ٹوڑتا میرے نبی تک، نبی تو سیدہ زہرا پاک تک، سیدہ زہرا تو آپ دے بچے تک آیا۔ اے اوہی خون جڑا قربانیاں دیتا رہا۔ علامہ اقبال نے تائیوں تے آکھیا کہ نہایت عشقی حسین ابتدا ہے اسماعیل۔ اے اوہی عشق دا میدان ہے جدی ابتدا تے حضرت اسماعیل تو ہوئی، مگر انتہا آکے کربلا چو حسین دی ذات ہوئی۔ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، او دے تو مراد امام حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے۔ کربلا دا میدان تے امام علی مقام دی اپنی بار بار تیاری کر دینے، مگر سامنے کوئی نہ کوئی آ جاندے۔ ویسے کیسی حسین گل لے، 72 شہید نے کربلا دے، آخری شہادت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی۔ ایک ایک کر کے آپ نے سارے نٹوریا تے آخر تے آپ گئے۔
حالانکہ یزید دی دشمنی تے امام حسین نال سی، یہ بھی تو ہو سکتا تھی کہ امام علی مقام سارے تو پہلے قربانی اپنی پیش کر دیں دے، سارے ہی بچ جانے سے، ہے نا؟ آپ اگر سب تو پہلے شہید ہوں دے تو سارے بچ جانے سے، پر ایک ایک کر کے ٹورے آخر تے اپنی قربانی پیش کی تھی۔ وجہ کی میرے امام نے پتا سی کہ میں شہید ہو گیا تو سارے قیدی ہو جائیں گے، تو جے کربلا دے میدان چو قیدی بن کے جدو دمشق دے بازاراں چو یزید لعین دے دربار چو پہنچے نا، تے ہیں تے میری اولاد بھی تے میرے غلام بھی، پر میرے غلاماں چو کسے دا دل ہی نہ ڈول جاوے، کوئی یزید دی بیعت واسطے دل نہ ڈول جاوے، کسے دے پتران دی قربانی ہو رہے دے کلو ویکھی جاوے کہ نہ ویکھی جاوے، اکھاں دے سامنے پہلے قربان کرا لیتے، اکھاں ڈولے کوئی نہ، بعد اچھ اپنی قربانی پیش کی تھی، ورنہ پہلے اپنی قربانی پیش کر دے سارے بچ سکتے سن۔ تو امت نو دسیا کہ اسی ڈولن والے نہیں ہیں، اسی ڈولن والے نہیں ہیں، یزید دی بیعت نہیں کرنی۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ حق تے ڈٹ گئے، آپ جدو بھی کربلا جامع دی تیاری کر دینے کوئی نہ کوئی سامنے آ جاندہ، ہون جیڑا سامنے آیا نا وہ میرے امام دا 18 سال دا پتر علی اکبر ہے، وہ علی اکبر شہزادہ اپنے پتران ال پیار کرنے والے تسی اپنے پتران دے منہ چوم کے آئے ہو، صبح جاندے ہوتے پتران دے منہ چوم کے، شام نہ ہوتے ہوتے پتران دے منہ چوم دے۔ حسین دا علی اکبر پتر ہو سے جنہوں مدینہ دے لوگ علی اکبر نہیں سن کہندے، تصویر مصطفیٰ کہندے سن۔ لوگ جد حضور تو اداس ہو جاندے سن نا تو امام حسین نو کہندے سن علی اکبر دا چہرہ بکھایا جائے۔ امام حسین دا جدو نانے نو ویکھن نو جی کردہ تھے اپنے پتر علی اکبر دی تصویر ویکھ دے، علی اکبر دی صورت ویکھ دے، نانا یاد آ جاندہ اینی شکل مصطفیٰ علیہ السلام نال مل دی، شبیہ مصطفیٰ کیا جاندہ۔ تے قرآن دا ایسا کاری جدو مدینہ طیبہ چا اپنی دادی فاطمہ دے حجرے چ بے کے قرآن پڑھ دے تے سنن والے مدینہ دی گلیاں چ میلے لگ جاندے تھے۔ وہ علی اکبر شہزادہ خیمے چاہے نا تے آکے تے بابا جان دے سینے لگ کے عرض کی تھی، بابا میں 18 سال دا ہو گیا۔ فرمایا بیٹا ماشاءاللہ، عرض کی تھی بابا میں کدے کچھ منگیا تے نہیں، تسی جدو سویرے کم تے جاندے ہو نا تے توہاڑے تے ساڑے بچے فرمائش کرتے ہیں کہ بابا شام کو میرے لیے فلان چیز لے کے آنا، تے باپ جدو شام نو گھر آندے نا تے بچے باپ دے چہرے وال نہیں ویکھ دے، ہاتھ وال ویکھ دے نے بابا کی لے کے آئے۔ ساڑے بچے فرمائش کر دے نے سانو خوشی ہوں دی یہ پوری کر دے، پر کائنات کسے دا پتر ایڈا لاڈلا نہیں ہو جڑا حسین دا پتر لاڈلا سے۔ تے پتر نے جدو عرض کی تھی نا بابا میں کدے کچھ منگیا تے نہیں، امام حسین نے پچھلے 18 سال وال تصور چھاتی مار کے ویکھی تے آپ خیال آیا کہ انہیں تے واقعی کدے کچھ نہیں منگیا، انہیں تے کدے کو فرمائش بھی نہیں کی تھی۔ پھڑ کے پتر نو سینے لگا کے فرما لگے بابے دیگے جانے کدے مانگ کے ویکھتے سائی تیرا بابا پوری کائنات تیری ظلف دے کنڈل تو وار کے رکھ دے۔ ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میں کچھ نہیں لینا آیا، میں بس کربلا جامن دی اجازت لینا آیا۔ میں کربلا دی تاریخ پڑھیا کہ امام علی مقام نے جدو علی اکبر نو اجازت مانگ دیا ویکھا تے غش کھا کے زمین تے گر گئے۔ پتر نے اپنے بابا دے قدم چم چم کے جگایا تے امام حسین اٹھ کے سینے لگا کے فرمان لگے اکبر پترا میں تینوں نے ہو جان دینا، ساری کائنات لٹی جاوے تو میرے نانے دی تصویر ہے، میں تینوں نہیں جان دینا۔ عرض کی تھی بابا اپنے بھی گئے نا تے بیگانے بھی گئے نا، میں نے کوئی بیگانہ تے غلام سمجھ کے اجازت دے دو۔ عرض کی تھی حضور کربلا دے بعد تاریخ لکھی جانی ہے تے کو مورخ اے نہ لکھ دے کہ حسین نے بیگانے پتر تے مروا دیتے تھے اپنے نسینے نہ لگا کے رکھیا، حسین نے بہنہ دے پتر ویران دے پتر مروا دیتے تھے اپنے پتروں نسینے لگا کے رکھیا۔ عرض کی تھی بابا میں نے اجازت دیو میں بھی جاما، میری رگچ بھی علی دا خون و جوش مار دا کہ ماں بھی جاما تے میں انہیں یزیدیاں کلو نانے دا بدلہ لما۔ امام حسین رضی اللہ تعالیٰ نے پتر نسینے لگا کے روئی جا رہے تھے، آپ نے فرمایا بیٹا میں تینوں کیوں جان دے ماں؟ آپ نے فرمایا بیٹا میں تے اجازت دے بھی دے ماں، پر تو پتر تے میرا ہے، پر تینوں پالیا تے ساری زندگی تیری پھپھر زین بنے، جا
جے زینب اجازت دے دیا تے ماں بھی دے دے مانگا نالے رو کے فرمان لگے پترا میں نو یقین ہے تیری پھپھو نے تیرے جان نہیں دینا امام علی اکبر اپنے پھپھو سیدہ زینب دے خیمے دے اندر آئے سیدہ زینب نے دو نکیاں لاشاں رکھیاں نے کدے اون دا منہ چم دیے کدے محمد دا منہ چم دیا نے نالے فرما دیا بے اٹھ کے ماں دے سینے نال لگ جاؤ شہزادہ علی اکبر جڑے ویلے خیمے دے اندر آئے اٹھ کے سیدہ زینب نے سینے نال لگایا فرما دیا بے اکبر پترا کدھر آیا ہے عرض کی تھی پپی اماں سخی ماں دی بیٹی ہے سخی باپ دی دی سخی بائیاں دی بہن ہے تے آپ بھی سخی آئے عرض کی تھی سخیہ میں تیرے بوے دا سوالی بن کے آیا ہوں سیدہ میں ایک سوال لے کے آیا پھپھو زینب نے سینے نال لایا فرما دیا میں اکبر پترا پھپھو کلوں پانی نہ مانگی تے تیری پھپھو کلے آج پانی کوئی نہیں بے پترا پھپھو کلوں کھانا نہ مانگی آج تیری پھپھو کل کھانا کوئی نہیں پھپھو دیے جانے کدے جان مانگے گا میں جان دے دیوانگی شہزادہ علی اکبر نے ہاتھ جوڑ لے عرض کی تھی پھپھی نہ چیز خمار کے بے ہوش ہویاں امام حسین خیمے دے اندر آئے فرمایا پترا اپنی پھپھو دے قدمہ تے ہونٹ رکھ دے علی اکبر نے اپنی پھپھو دے قدمہ تے ہونٹ رکھے چم کے اپنی پھپھو نو جگایا اٹھ کے فرما دیا میں اکبر پترا پھپھو مر جائے گی تیرے تو تے میں اپنے پتر قربان کر دیتے نے تیرا صدقہ تے میں دے بیٹھیاں تے پترا میں تینوں نہیں جان دینا تینوں ویخنی نانا یاد آ جاندہ علی اکبر نے عرض کی تھی پھپھو اماں جدو قیامت دیاڑا آئے گا شہزادہ قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں تیرے انو محمد نے اپنا لٹیا بچپن وکھا لینا چاچی عباس نے اپنے بازو کٹے وکھا لینے میں اپنی دادی زہرا نو کی وکھاواں گا عرض کی تھی پھپھی اماں اپنے بھی جا رہے بیگانے بھی جا رہے سیدہ زینب فرما دیا علی اکبر پترا میں تینوں نہیں جان دینا میں تینوں ویخنیاں پتر بھول جانے سیدہ زینب نے ویکھے علی اکبر خیمے دی نکر چ بہ کے رون لگ پئے تے رو کے کہندے نے ابو بھی نہیں من دے اج مینوں پھپھو بھی اجازت نہیں دے رہیاں سیدہ زینب نے ڈیا کے فرما دیا میں پھپھو قربان ہو جائے بھی علی اکبر انج کیوں پیا رونا ہے عرض کی تھی پھپھی اماں مدینے تے کہندیاں سو اکبر مینوں پتراں نالوں بھی پیارا ہے سیدہ مدینے تو کربلا آیا کے مکر گئی ہیں سیدہ زینب فرما دیا میں دیا گلاں کیوں پیا کرنا ہے عرض کی تھی پھپھی اماں جے میں پتراں نالوں بھی پیارا ہاں اپنے پتراں نو کربلا وچ بھیج لے آ جائے انہاں نو شہید کراں کے مرتبے دے لینے پھپھی اماں جے میں پتراں تو پیارا ہاں پھپھو مینوں بھی کربلا جاؤ لین دیا جے سیدہ زینب سینے لگا کے فرماؤں لگیاں بے اکبر پترائے میں دیا گلا نہ کر بے جاؤ میں تینوں نانے دے حوالے کرنی پھپھو نے اجازت دی ماں پتر نو خیمے دے اندر لے کے آئے میرے امام نے اپنے پتر نے آپ کربلا دا دولہ بنایا اپنے پتر نو حوران دا دولہ بنا رہے اولادا والے ہوں اج سویرے ماما پتران نو تیار کر دیاں نے تے ماما کہن دیاں جا دادی نو وکھا کے آؤ تے جاؤ اپنے ابو نو وکھا کے آؤ واہ امام تیرے حوصلیاں تو قربان جاوا او جڑے بوٹے نو 18 سال پانی دیتا ہے میں او بوٹا بڑا نو جی نہیں کردا امام نے تے 18 سال پتر پالیا سی اس پتر نو پال کے جوان کر کے اپنے پتر نو دولہ بنایا تے دولہ بنا کے فرمان لگے جاؤ اکبر پتر آؤ ذرا جاندی وری اپنی ماں نو مل کے آؤ شہزادہ علی اکبر اپنی ماں ام لیلہ دے خیمے دے اندر آئے
ماں نے اٹھ کے سینے لگا کے پوچھیا وے پترا کدھر آئے ہیں؟ عرض کی تھی اماں جی بولیا چلیا معاف کریا دے اماں جی تو آڈا اکبر ٹر چلے آئے اج پتر سویرے کماں تے جان دینے تے ماما کہہ دیا میں خری جاویں خری آویں ماما کہہ دیا ربا جاندے دی کنڈ ویخ نہیں آؤں دا چہرہ بکھا دیویں ماما کہہ دیا ربا میرے پتر نو تتیوانہ لگے پر اس ماں دے حوصلے تو صدقے جاواں علی اکبر نو فرما دیا جاؤ بے پترا میں تینوں زندگی دی دعا نہیں دیندی بے پترا جی انج قربان ہو کے آنا ہی جدو تیری لاش خیمیاں دے اندر آوے ایک بھی تیر کنڈ تے نہ ہوئے سارے سینے تے کھا کے انہیں نہیں علی اکبر اپنی ماں دے سینے لگے روئی جا رہے سیدہ میں اللہ فرما دیا میں اکبر پترا آج تیرے چچی عباس نے اپنی ماں البنین دی لاج رکھی اور محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی میں پترا آج نکے جی اصغر نے اپنی ماں دی لاج رکھی پترا قاسم نے اپنی ماں فروا دی لاج رکھی وے اکبر پترا بھی علی دے لال تو بھی علی دا پترا ہے آج اپنی ماں دی لاج رکھنی کہ آج ماں دی لاج نہ رکھی کہ لوگاں کہنے خون چنگا سی دودھ بیڑا سی تے پترا اپنی ماں دی لاج رکھی عرض کی تھی امی کی میں لاج رکھنی ہے تے ماں کہن لگی وے اکبر پترا وے جدو تیر وجہ ہائے نہ کری وے پترا جی شور نہ مچاویں وے دیاں رکھی علی دا پترا ہے تے حسین دا پتر ہے ماں نے اپنے پتر نو بڑے پیار دل تورے سیدہ زینب بھی رو رہی میرے امام نے پتر نو جدو گھوڑے تے بٹھایا اولادا والیوں آج جدو پتر گھوڑیاں تے دولا بن کے بیٹھ دینے تے ماما تے بہنا شگنا دے گیت گاندیاں نے اس ماما تے بہنا نے شہادت دے گانے بن کے ٹورے علی اکبر جان لگے تے بنگوڑے جو اصغر دے رون دی آواز آئی انہوں چکے فرمان لگے کہ کدے زندہ رہندا میں تیرا بچپن ویکھے تیری جوانی بھی ویکھ لیندا میں تے ٹر چلے اصغر میرے بابا دا خیال رکھنا ہی علی اصغر نے زبان حال چ فرمایا بھائی جی ایک باری تو جا رہے ہیں میں بھی حسین دا پتر ہاں تو اگے اگے لگا جا میں پیچھے پیچھے پیاں لگایوں نوجوانوں سکینہ آ کے بھی انہوں جپا مارے اکبر سے درد نال رہے امام نے فرمایا اکبر پترا رونا کیوں ہے عرض کی تھی بابا اے بہن سکینہ سینے لگی ہے مینوں مدینے والی بہن سغرا یاد آئی ہے او دے نال وعدہ کر کے آیا سا ایک مہینے بعد کے لے جاواں گا 6 مہینے گزر گئے پردے سن میری اڈیکاں کر دی ہوے گی ادھر مدینہ طیبہ چ بڑی عید دیاڑے آئے نوجوان سیدہ سغرا کے نانے دی قبر تے لیٹ گئیاں عرض کر دیا نانا ساریاں بہناں دے ویر مدینے عید کرنا ہے نانا میرا ویر اکبر نہیں آیا تے رو کے پیا آخدی ہے کہ سب پردیسی بدنی آئے تمہیں اکبر موڑ مہارا اے وعدہ کر کے میرے باپل جایا میری لین نہ آئے ہو سارا امام علی مقام نے اپنے پتر نو گھوڑی تے بٹھا کے نا ایک تھپکی گھوڑی نو تے ایک پتر نو مار کے فرمایا پترا میری لاج رکھ کے آویں وہ ہے کسے دا حوصلہ اپنے ایڈے جنے تے جوان تے سونے پتر نو انج کر کے ٹورے بہت والے اے امام دا ہی حوصلہ نا آج امام دے حوصلے پتر نو تھپکی دے کے فرمایا پترہ ایک گھر یاد رکھی جدو جہاد کرن جائیے نا تے مڑ کے واپس نہیں آئی دا یا جت کے آئی دا تے یا شہید ہو کے آئی دا تے میرے پترہ جب میری لاج رکھی مڑ واپس نہیں آویں
پتر نو یہ سمجھا کے تے تھپکیاں دیکھی امام پہ ٹور دے تے مڑ کے فرمان لگے خیمے والیو میرے اکبر نو رج کے ویکھ لو اج محمد دی تصویر حسین دے خیمے چھٹڑ چلی چھے میرے نانے دی تصویر جاندیا ویکھ لو پھپھو رون لگ پئی مار رون لگ پئی ام لیلا رو رہی ہیں رباب رو رہی ہیں شہربانوں رو رہی ہیں گرامی قدر حضرات نے کہ جس سکینہ اپنے بھائی نو آوازہ ہی مار دی رہ گئی تھی علی اکبر شہزادہ جدو سجے سجائے کربلا دے میدان چاہے نا ابن سعد نے وکھیا تے قریب بلا کے نا تے عمر بن سعد شمر نو کہنے لگا ایڈا سونا کون ہے کہنے لگا علی دا پتر ہے حسین دا پتر ہے پترہ بھی علی دا ہے تے آپ بھی علی ہے علی اکبر اے آپ بھی علی ہے تے پترہ بھی علی دا عمر بن سعد عالم کہنے لگا انہوں تیر مارو کوئی یزیدی تیر نہیں مار دا ابن سعد نے پوچھا مار دے نہیں یزیدی فوجی بول کے کہنے لگے ظالمہ دو گڑیاں ٹھہر جاؤ رج کے ویکھ لین دے ڈا سونا سید جڑے نبی دا کلمہ پڑھیا اس نبی دی صورت نظری آ رہی شہزادہ علی اکبر نے ویکھیا کوئی بھی نہیں آندا محمد دی کچھاور دا شیر گرجیا حسین دے پتر نے جدا حملہ کیتا کشتان دے پشتے ملا کے رکھ دیتے جی میں خزاچ درختان دے پتے اڑ دینے انج یزیدیاں دیاں گردناں اڑ دیاں نظر آ رہی ہیں نوجوانوں جدر اکبر دی تلوار جاندی ہے گردناں اڑ دیاں نظر آ رہی ہیں امام حسین فرماندے نے واہ میرے پتران واہ میرے پتران بڑا سونا پہ لڑنا ہے عمر بن سعد پوچھ دے کون ہے لوگ آیا کہ علی دا پتر آئے کہنے لگا عمر دے چھوٹی ہی ہے پر انج لڑ دے جی میں علی پہ لڑ دا ہے کہنے لگا شیران دے پتر شیر ہی ہوں دینے علی اکبر شہزادہ لڑی جا رہے ماں پردے چ پئی ویکھ دی ہے امام حسین خیمے دے دروازے بل ویکھ دینے نوجوانوں اچانک امام علی اکبر واپس آ رہے امام حسین خیال آیا میں دیا کہ اسی پترہ واپس نہیں آئی دو میرے امام اشارہ کر دینے اکبر پترہ خیمے والا نہ آیا پتر آج میری کنڈنا لگوائی پتر علی اکبر خیمے والا نہ آیا علی اکبر دوڑ کے آکے اپنے بابا نو جفا مار لیا عرض کی تھی بابا اقبار نلوی یزیدی مار کے آیا بابا میں بیسیوں مار کے آیا ان میرے بازو شلے ہو گئے نے عرض کی تھی بابا پیاس نال زبان تے کنڈے پہ چب دینے ایک گھوٹ پانی میں لے جاوے بابا وعدہ کرنا آج یزیدی گھر کوئی نہیں جائے گا میرے امام نے پتر نو سینے نہ لگایا فرمایا پتر آئے آج پانی بغیر ہی لڑنا ہے فرمایا پتر آج پانی تے کوئی نہیں اپنی زبان کٹ کے پتر دے منہ وچ رکھی فرمایا پتر آج میری زبان چوس لے یہ زبان محمد دی زبان دے چوسے لینے علی اکبر نے جڑے ویلے بابا دی خشک زبان چوسی حوض کوثر دے لطف آگئے نوجوان تازہ دمیں ہو کے علی اکبر نے جدا حملہ کیتا دور دے طوفان اٹھ دینے کچھ بھی نظری نہ ہویا بے ہائے ہائے دیاں بازاں پیاں ہوندیاں نے ماں دا دل کمب گیا امی لالا کہن لگیاں لج پالا دیکھیا جے میرا اکبر کتھے گیا ہے امام نے فرمایا بی بی حوصلہ کر او ویکھ جدھر یزیدی پہ دوڑ دے جاندے نے پیچھے تیرا ہی شیر لگا جدھر یزیدی دوڑ دے جا رہے پیچھے تیرا ہی شیر لگ گئے والی اکبر تیری جوانی تو قربان امام علی مقام رضی اللہ تعالیٰ نے دا پتر انج لڑدا کہ یزیدیاں نو پتہ لگ گیا کہ آج جے تھوڑا دیر ہور لڑیا نا میں ایک دا ذکر کراں اگر میرے امام علی اکبر نے کیویں یزیدی مارے ایک دا ذکر کتابہ چ موجود ہے جیڑا بھی سامنے آندا ہے تلوار دا ایک وار کر دینے دو ٹکڑے کر دینے کسی دی گردن اتار کے اپنے تلوار تے رکھ کے تے انج ابن سعد دے پیراں چ سٹ دینے
شہزادہ علی اکبر لڑی جا رہے. ابن سعد کہن لگا جنج لڑتا رہا شام تک یزیدی مک جان گے. کہن لگا دے قریب کوئی نہ جاوے دور تو پتھر مارو. نوجوانوں قریب کوئی یزیدی نہیں آ رہا. حسین دے پتر نو دور تو پتھر مارے جا رہے. ایک ظالم نے دور تو نیزہ مارے آج علی اکبر دے دل وچ نیزہ لگیا. نیزہ دل وچ پار گزر گیا. علی اکبر دیاں کھا گیا دیرہ چھا گیا. رو کے کہن لگے اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں رکھی. ام لیلہ دی چیخ نکل گئی. فرمان لگی اب اکبر پترا لڑی جا کہ تم مانو بڑا ہی پیارا ہے پر نانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے. شہزادہ علی اکبر دے تیران دی بارشیں ہوئی. جڑے بیلے گھوڑے تو زمین تے ڈگن لگے. خیمے اول بے کے عرض کی دیا درکنی یا ابادا ابا جی مینوں پھڑیا جے. او لوگو جڑے باپ دے کنا چے پتر دی انج دی آواز آوے او باپ جوندا ہی مر جاندا جے. میرے امام دیاں دوڑان لگ گئیاں. رو کے فرمان لگی اکبر پترا پتر جوانوں ماپیاں دیاں صدراں جوانوں جاندیاں نی. او پتر جوانوں وڈیرے پیو جوانوں جاندے نی. پترا پتر جوان ہو جان وڈیرے پیواں دے جنازے چکدے نے. او باپ جوندا ہی مر جاندا جے. جنوں کدرے جوان پتر دی لاش چکنی پے جائے. امام علی مقام دیاں دوڑاں کربلا وال لگ گئیاں. کدے اتر جاندے نے کدے اتر جاندے نے. ایک یزیدی نے پوچھا پتر پیا سامنے تڑپ جائے. حسین دائیں بائیں کیوں جانا ہے؟ فرمایا یزیدیو او پتر اکھاں دا نور ہوندے نے. او پتر ٹر جان اکھاں نبینیاں ہو جاندیاں نے. یعقوب دا ایک یوسف بچھڑے آل او دیاں اکھاں نبیناں ہو گئیاں. میرے تے سارے یوسف بھی بچھڑ گئے نے. امام رو کے فرماندے نے اکبر پترا اجے جائی نا تیرا بابا پیا آئی. میرے امام اللہ شاہ پلٹ پلٹ کے ویکھدے نے کدرے اکبر نظری نہیں آ رہے. امام نے فرمایا کہ باری بابا کہہ کے پکار. علی اکبر دی بابا دی آواز آئی. جا کے پتر نو سینے نہ لگا لیا. پتر دا سر گودی چ رکھیا. علی اکبر نے عرض کی تھی بابا ذرا نیزہ کڈیا جے اج میں یزیدی گھر کوئی نہیں جان دینا. امام نے پتر دے سینے چ نیزہ کڈیا. خون دا فوارہ نکلیا. علی اکبر نے سینے تے ہاتھ رکھ لیا. فرمایا پترا کنا کو درد پیا ہوندا ای. عرض کی تھی بابا درد تو ہاتھ نہیں رکھیا میں تے رات رکھیا. نانے نو جاؤ کے آکھاں گا نانا تیرے دین دے پودے نو سینیاں دے خون دے کے آئے ہوں. عرض کی تھی ہو بیکھو بابا جان کملی والے دو پیالے لگے کھڑے نے. مینوں ایک پیالہ پلا دیتا ہے. عرض کی تھی نانا جی دوجا پیالہ بھی دے دے ہو. حضور فرما دینا تیرے بابا حسین بھی رکھے آئے ہوئے. تیرے بعد حسین دی باری آ گئی. علی اکبر نے عرض کی تھی بابا ذرا مینوں گھٹ کے سینے لایا جے. علی اکبر نے میرے امام نے سینے نہ لایا. علی اکبر اس درد نال رہے. فرمایا پترا رونا کیوں ہے؟ یہ ماں نو ملنے خیمے چلے جاوا. پھپھو نو ملنے خیمے چلے جاوا. سکینہ نو ملنے خیمے چلے جاوا. عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا. فرمایا اکبر رونا کیوں ہے؟ نوجوانوں اکبر نے بابے نو گھٹ کے جب ماریا. عرض کی تھی بابا میں رونا میرا بابا کھلا رہ گیا ہے. میرا بابا کھلا رہ گیا ہے. آخری ہچکی علی اکبر نے لئی. علی اکبر دی روح پرواز کر گئی. پورا دیاں چیخاں نکل گئیاں. خیمے چ کوہراؤں مچ گئے. میرے امام نے پتر دی لاش چک لئی. نوجوانوں کربلا دا راوی لکھ دے. امام نے جدو اکبر دی لاش چکی اس ویلے جسم دے گوال بھی چٹا نہیں. جدو وہ لاش چکن لگے سارے جسم دے وال چٹے ہو گئے. سیدہ زینب دی چیخ نکل گئی. فرما دیا بابی شہر بانو او بیخ میرے ویر نو پتران دے غم بڑھا کر گئے نی. آج میرا ویر بڑھا ہو گیا. آج امام اپنے پتر دی لاش خیمے والے کے آ رہے. فرما دینے ہاتھی اٹھا کے تے کرو دعا
تے اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو کہ اللہ پاک نہ مارے امام امام علی مقام اکبر دی لاش جدو خیمے چ لکھے آئے تے لالا ماں دوڑ کے آکے نا تے سینے تے لیٹ گئی پھپھو زینب نے متھا چمے نکی جی سکینہ قدمہ نہ لپٹ گئی تے ماں کہن لگی اکبر پترہ ماں دی لاج رکھ کے آئے ماں رو کے متھا جمع کے کہن لگی لے پترہ حوالے رب دے آئے تے میں راضی تیرے تے کوئی وچ دربار نبی سرور دے اج لاج میری رکھیو سیدہ زینب سلام اللہ علیہ پھپھو متھا چم کے فرما دیا پتر اکبر بیٹا اکبر وے اکبر کوئی آواز نہ آئی تے سینے تے لیٹ گئی تے فرما دیا پھپھو دیے جانے اگے تے ایک بار بلان دی سان تے 10 بار بول دا سے اج پھپھو بلان دی تے بول دا کیوں نہیں تے رو کے فرمان لگیاں وفادار بھتیجے آؤ بولتے صحیح بھی میں چم لواں زلفیں زنجیر تیری میں نے اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری گرامی قدر میرے امام نے اٹھ کے جھولی جھاڑی تے عرض کی تھی مولا میں کچھ بھی کول نہیں رکھیا میں اکبر پتر 18 سال پالیا مگر میں تیری راج قربان کر کے ایک قربانی تیری بارگاہ پیش کرنا تو یا اللہ میں تے تو کچھ نہیں مانگدا بس اتنا اجر مانگنا کہ قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگڑ دے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کربلا دے میدان سے شہادت دے کہ میرے تے تیرے تک دین پہنچا دیتا دین دا بوٹا نہیں یزید نو بڑھن دیتا اپنے تے اپنے بچیاں تے اپنے رفقا دیاں خون دیاں قربانیاں دے کے تے خون دی آبیاری کر کے دین دے پودے نو پھر سر سبز و شاداب کر دیتا اللہ تعالیٰ دی بارگاہ آخر تے دعا اللہ ساری حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ